حضرات دیکھ رہے ہو درگاہ عالیہ حضور سلطان العارفین رحمت اللہ علیہ تو فیض حاصل کر کے فیض تقسیم کرنے والے حضرات واجب الاحترام جناب خلیفہ محمد ارشاد سلطانی صاحب، عزت مآب قابل صد احترام جناب خلیفہ محمد اشرف بلال سلطانی صاحب، اور نہایت ہی قابل قدر مخدوم و محترم جناب صاحبزادہ سید ضیاء الحسن شاہ صاحب سلطانی دامت برکاتہم القدسیہ، عزیزم ندیم سلطانی صاحب، اے حضور شہنشاہ سلطان العارفین سخی سلطان العارفین رحمت اللہ علیہ دا اے تحفہ عطا کردہ اے محبت نامہ ساڑھے سامنے جلوہ گارے اللہ تعالیٰ اس گلدستے نو سلامت رکھے۔ ان چونکہ خطیب پاکستان مقبول عرب و عجم حضرت صاحبزادہ پیر سید فدا حسین شاہ صاحب حافظ آبادی تشریف فرمانے، 3-4 منٹ تو بعد انشاءاللہ تعالی آپ دا خطاب شروع ہو جائے گا۔ واجب الاحترام آستانہ عالیہ جوراباد شریف دی زینت جناب مولانا محمد نصر اللہ صاحب تشریف لیون گے اور بابا جی سرکار دا کلام پیش کرن گے، اور انہاں تو فوراً بعد شاہ صاحب دا خطاب شروع ہو جائے گا۔ نعرہ تکبیر! کوئی سواد نہیں اجے تساں دیکھ رہے ہیں پھر لنگر شریف پہنچ چکا ہے، اس واسطے تساں تسلی رکھو، اور ساڈی اس پروگرام دے اختتامی خطیب بھی اسٹیج تے پہنچ چکے اور کرسی تے بیٹھ والے ممبر شریف تے، لہذا تساں یہ سمجھو استقبالیہ نعرہ ہے۔ اور اس وقت ساڈے تمام خلفاء مشائخ علماء علامہ حق نواز رضوی صاحب ساڈے مسلک دے بہت بڑے ببر شیر خطیب نے، وہ بھی تشریف فرمانے، اور جامعہ قادریہ دے طلباء علماء کثیر تعداد تشریف فرمانے، اس تو علاوہ اور کافی دور دراز تو لوگ تشریف لے آئے، لہذا تساں سارے پروہنیاں دا مہماناں دا استقبال کرن لئی جڑے محلے دار ہو ذرا اچھی آواز نال سبحان اللہ ماشاءاللہ نعرے دا جواب دیو تاکہ لوکاں نوں پتہ لگے کہ تسی خوش بیٹھے۔ نعرہ تکبیر! تسی ساڈے سامنے نہیں اچھی بول سکتے تے ہور لوکاں دے سامنے کیویں بولنا؟ پر لوکاں دے سامنے تسی بولدے ہی نہیں۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ رسالت! آستانہ عالیہ جوراباد شریف، آستانہ عالیہ شرپور شریف، آستانہ عالیہ حضرت کرما والا شریف، آستانہ عالیہ کوٹلہ شریف، آستانہ عالیہ صوفی جی سرکار، آستانہ عالیہ سلطان العارفین جناب مولانا محمد نصر اللہ صاحب ولی خواجہ غریب نواز رحمت اللہ، اے چشتیاں دا مرکز، چشت اہل بہشت، بلکہ بر صغیر نو بہشتیاں دی زمین بنا چھڑیا۔ حضرت خواجہ غریب نواز رحمت اللہ علیہ بیٹھے تھے، چلا گاہ آپ دی داتا صاحب دربار موجود ہے، جدوں چلا کٹیا بیٹھے حاضری دیتی تے پھر جان لگے کی کہہ گئے؟ ذرا غور کریا جے جنہیں 90 لاکھ بندے نو کلمہ پڑھایا ہے، او چشتیاں دا پیر نہیں، سارے سنیاں دا پیر ہے، سارے مسلماناں دا پیر، جنہیں جنیوں توڑوائے اللہ ہوگا اس ایڈے عظیم پیر عطا رسول ہندوستان نو بر صغیر نو عطا کیتا ہے کملی والے او سیدزادہ جاندیاں جاندیاں کی کہہ گئے؟ گنج بخشے فیض عالم مظہر نور خدا
گنج بخشے مظہر نور ناکسارا پیر کامل کاملارا رہنما ناکسارا پیر کامل کاملارا رہنما گنج بخشے فیض عالم مظہر نور گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم. تشریف لے آنے نے خطیب پاکستان صاحبزادہ والا شاہ اے او خطیب جیڑا کملی والے لجپال دی بارگاہ مقبول ترین خطیب. جاؤ میری گل اپنے دلاں دیاں تختیاں تے لکھ لو تانوں تھوڑی دیر بعد پتہ چل جائے گا. اے او خطیب ہے کہ جیڑا صحابہ دی بارگاہ اندر مقبول ترین خطیب. اے او خطیب پیش کرن لگا جیڑا اہل بیت اطہار دی بارگاہ دے اندر مقبول ہے. اے او خطیب پیش کرن لگا کہ جنہاں نو اولیاء اللہ نے خود اپنے معمول دے خلاف سنیا. گل چونکہ زبان تے آ گئی ہے آستان عالیہ کرما والا شریف دا فیض تقسیم کرنے والی ہستی ساڑھے اس پوری بزم کی صدارت فرما رہے ہیں. اور عرس پاک دے موقع تے حضرت قبلہ صوفی باصفا پیر طریقت رہبر شریعت جناب صوفی محمد امین نقشبندی صاحب ایک اس شہر مثالی عرس کراندے نے کرما والے پیران. عرس ہویا شاہ صاحب قبلہ نے خطاب فرمایا اور اس عرس تو فوراً بعد درگاہ عالیہ حضرت کرما والا شریف جس ہستی نے 4 چان لائے اللہ بحر کرم حضور بابا جی پیر سید محمد علی شاہ بخاری رحمت اللہ علیہ حضور بابا جی کرما والے دے سجادہ نشین لختے جگر نور نظر او تشریف لے آئے. حضرت صاحب تشریف فرمانے انہاں دے مرشد کامل نے انہاں نے انہاں تے ایک نگاہ کیتی ہے تے اے زمین تو اٹھا کے آسماناں تک پہنچا. یہ فقیر دی نظر ہے. تشریف لے آئے کتھے حضرت قبلہ بیٹھے نے انہاں دے کول تے فرمان لگے صوفی جی میں فدا حسین دی تقریر سنن واسطے آیا تے نالے اپنا گھر ویکھن آیا. تے صوفی صاحب تشریف فرمانے نے جیڑے کمرے چ گئے نے بابا جی سرکار اوتھے فدا حسین شاہ دی تقریر دی آواز آ رہی. لہذا اس واسطے ساڈا انتخاب اس مجلس واسطے شاہ صاحب دا سی او خطیب پیش کر رہے ہیں. تشریف لے آندے نے خطیب پاکستان صاحبزادہ والا شاہ حضرت صاحبزادہ پیر سید فدا حسین شاہ صاحب حافظ آبادی. انہاں دی آمد تو پہلے ایک استقبالیہ عقیدت والا نعرہ پیش کرو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت. آستانہ عالیہ جوراباد شریف آستانہ عالیہ شرپور شریف آستانہ عالیہ حضرت کرما والا شریف آستانہ عالیہ صوفی جی سرکار. السلام علیکم. ایک چھوٹا جا واقعہ بیان کر کے بابا جی قبلہ دا حضور قبلہ سن 1943 دے اندر جس وقت دربار بادشاہ خوشاب دے نال دریائے جہلم دے کنارے آپ نے چلہ کشی فرمائی.
چھوٹا جا کوٹھڑا بنا کے برسات کے موسم چی چھت تے بہ کے اللہ اللہ کرتے پے کانگ چڑھی دریا سیلاب آیا ٹھا لگی تے وہ کوٹھڑا لڑ گیا ویکھن والے لوگ وہ کہندے شودا شاہ لڑیا ہے انہاں لوکاں دی زبان شودا شاہ لڑیا ویندا پیا آپ فرماندے نے تھوڑی دور وہ لکڑاں مضبوط سن جدو مٹی نو پانی لگا وہ کھنڈ گئیاں میں درخت ویکھیا کہ بڑا بڑا درخت وہ بھی لڑتا جاتا ہے میں اس تے سوار ہو حضرت سید شاہ یوسف رحمت اللہ علیہ شاہ دا روزہ وہ قریب جا کے کنارے لگ گئے جنہ ویکھیا کہ لڑ گئے نے کوئی محبت والے سن کوئی مزاح والے سن انہوں نے آخیا بھی ہوں تو دریا دیا لہروں کی نظر ہو گئے نے ہوں انہوں نے کلوں کا ختم کرا چڑیا پھر انہوں نے ساتے تے دسویں کا بھی ختم کسی نے کروا دیتا چیلم تے شمائی تے سال کا ختم بھی کرا دیتا آپ نے اپنے باقی ماندہ دن اتنے پورے کر کے پیدل ایران عراق شام اردن فلسطین پھر دے ہوئے اپنے آقا دی بارگاہ چل رہے مدینہ شریف چلے 7 سال رہے 7 سالوں کے بعد آپ واپس آئے رانا نور علائی جھمٹ صاحب آپ دے دوستاں وچوں سن انہاں ویکھیا کہ آپ رب نہ بھلاوے تے آوندا تے بابا طاہر شاہ قریب آئے تے آخیا سونے اسی تے سالاں تے وریڑیاں دے ختم بھی دے چھا چھڈے نے آپ فرمایا اچھا بھائی تہاڈی محبت دا ثبوت سی اب واقعے نو بیان کرتے ہوں نے کئی واری مر مر کے ڈٹھا کوئی نہ سمجھیا دکھڑے دل رے تین پوچھیا کسے منو حضور دے نال ویسے ملاقات 78 تو لے کے لیکن سن 87 تو لے کے مستقل آپ کی خدمت کا موقع ملیا 18 سال وہ وقت بھی یاد ہے جدو اگست سن 1991 سرکار جوہر آباد تشریف لے آئے مدرسے کی بنیاد رکھی میں کدی ہوٹلوں تو روٹیاں لیا کے مستریاں نو کھواواں کدی کسی کے گھروں پکوا کے لیا آپ فرماتے نے یار ایویں لوگوں کو روٹیاں لا کے آپ آپ نہ کام کر لیے میں جی ٹھیک ہے آٹے کا گٹو لے آتا روٹیاں پکاو لگ پیا آپ شروع کر دیے رب کار سا دیا اللہ دی قسم ہے وقت دی وہ وقت سوانا سی آپ پیڑا کر کے دے تو میں روٹی پکاؤں آپ پیڑا کر کے دے تو میں روٹی پکاواں جے روٹی پک گئی جہو جی سدھی پٹھی جناب نکراں ڈنگیاں والی روٹی پک گئی کھادی ردواں پیر مرید نے رل کے آدھے نے سواد بڑا اجے کھاندے ہی پیا کوئی مائیاں خادماواں کوئی بزرگ تشریف لے آئے واہ بادشاہ خوشاب رہتے سی 11ویں دے ختم ہوندے سی اینی دنیا آتی سی ہوں اپنے ہاتھ ساڑتے پے انہیں محبت کا ثبوت کیا انہیں اسی آ بیٹھے ہوں آہی روٹیاں اسی پکا میں فرمایا کار سال جی اللہ تعالیٰ انتظام اس محلے کے اندر جس وقت حضور تشریف لائے آپ نے 11ویں شیطہ ختم شروع کرایا
पहले ही खुशाब हुंदा सी ते उन्हां लोकां आख्या भी पता नहीं बाबा कित्थों पैसे लियाउंदा ते ये इतने चुमे गोइयां विच जुस्तजुआं विच ते आप इस शेर दे अंदर उन्हां सारिआं दा जवाब दिंदे ने भी हुण ते तुसीं मरना कोई नहीं पर किस वेला आए तुसीं वेखो। आप फरमाउंदे ने कई वारी मर मर के डिठा सवार बचे तूफानों कोई न समझया दुखड़े दिल दे तेन पुछया किसे जुबानों ओ दो प्यार ओ दो प्यार करेगी दुनिया जदों टुर गए इस जहानों तारिशा फिर नहीं वापस आना जड़ा निकलिया तीर कमालो। अज अल्लाह दी कसम रौनकां लगियां उदों दुनिया ने मनिया कोई नहीं दरखास्तां हुंदियां रहियां पुलिस वालियां SSP साहब नूं हुण SSP साहब ते कमिश्नर साहब भी गोडे टेकी पे हुण वो भी कदमां तो नहीं उठते क्यों इस वास्ते कि नूरानियत नजर आ गई। आपने एक शेर लिखा आप फरमाउंदे ने कई मिलदे पर दिलों न मिलदे नित पहले लावन सीने वखरिया होके करन बुरा जड़े होण यार कमी